والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ آ آ ہائے، آئے چھیڑیے رل کے گال مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے۔ جیہڑا آل دا نوکر ہے، ذرا ہتھ بلند کر کے سبحان اللہ فرمائے، بسم اللہ۔ شالا جیوے آل مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے۔ اک واری آل دے نوکر بن کے تسی وی پڑھو میرے نال۔ شالا جیوے آل مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ سئیں دا صدقہ ہر گھر دے وچ پکدی اے، سئیں دا صدقہ ہر گھر دے وچ پکدی اے۔ روٹی کھاندن بال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے۔ اک واری تسی وی پڑھو، شالا جیوے آل مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ حسن حسین دا صدقہ اظہر ہو جاوے، حسن حسین دا صدقہ اظہر ہو جاوے، حاضری ایسے سال مدینے والے۔ ذرا بولو سبحان اللہ، جیہدا دل مدینے جان دا ہووے۔ حاضری ایسے سال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی، چھیڑیے رل کے گال مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی، شالا جیوے آل مدینے والے دی۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ بڑے ذوق نال سماعت فرما رہے ہو۔ کجھ انتظامیہ دے حکم نیں میرے واسطے، میں اک اک شعر پڑھ کے انشاءاللہ نوکری جلدی مکانی ہے۔ حسن حسین دا صدقہ اظہر ہو جاوے، حاضری ایسے سال مدینے والے دی۔ مسافر ہاں، دعا پھرنا، اللہ کرے سادات دا صدقہ سب دی حاضری مدینے ہو جاوے۔ بسم اللہ، دعائیہ کلام ہے میرے بزرگاں دا لکھیا، دعا لین واسطے۔ آئے، آئے، ہائے، آئے شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، دلڑی ہے میری آہدی سوہنے دا ناں ہووے۔ شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، دلڑی ہے میری آہدی سوہنے دا ناں ہووے، دلڑی ہے میری آہدی سوہنے دا ناں ہووے۔ باب السلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامنے سوہنا صدیق ہووے، اکھیاں دے سامنے سوہنا صدیق ہووے، روضے دی چھاں تلے ساڈی گزران ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی۔ اللہ کرے جیہڑا اچی سبحان اللہ آکھے، ایسے سال مدینے جاوے۔ شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے، جداں ساڈی جند نکلے سامنے نبی ہووے، جداں ساڈی جند نکلے سامنے نبی ہووے، جنت البقیع وچ قبر دی تھاں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، روضے دی چھاں ہووے، قصہ تمام ہووے، زندگی دی شام ہووے، زندگی دی شام ساڈی سیداں دے نام ہووے، شفقت دے کفن اتے پنج تن دا ناں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، روضے دی چھاں ہووے۔ میرا خیال ہے سرائیکی بندے نوں سننا اوکھا ہو گیا تہاڈے واسطے۔ ماشاءاللہ، میں تاں اوہ پرانا تعلق ہے بھائیاں نال، تے اسے تعلق دے حوالے نال مینوں یاد کردے نیں۔ بھائی دا بارہا حکم ہے ہک کلام دا، تے میں ہک شعر پڑھ دینا، اوہدے بعد تن شعر میرے دامن وچ، نوکری تمام۔ آئے، آئے، ہائے، آئے غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ جیہڑا سہارا سرکار ہون، ذرا سبحان اللہ فرماوے۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ اک واری تسی وی پڑھو، غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ قسم رب دی اے مینوں سب توں پیارا یا رسول اللہ۔ سٹیج تے بڑے خاص لوگ تشریف فرما ہن اور پنڈال وچ بڑے عظیم عاشق تشریف فرما ہو۔ میری محبت دی نوکری بس اپنی منزل دے قریب ہے، توجہ کرنا۔ آئے، آئے، آئے طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ سوہنا، گل تیرے اتے مکنی اے۔ اوتھے نبیاں وی ہونا، اوتھے ولیاں وی ہونا۔ ساری خدائی تیرے بوہے اتے جھکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ سوہنا، گل تیرے اتے مکنی اے۔ حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ اوتھے نبیاں وی ہونا، اوتھے ولیاں وی ہونا۔ ساری خدائی تیرے بوہے اتے جھکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ سوہنا، گل تیرے اتے مکنی اے۔ حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ حکم ہے، بس سرائیکی دو چار رباعیاں سنا۔ سننیاں تے تسی ہے کوئی نہیں، سمجھ نہیں آنی تہانوں، لیکن سن لو پھر وی۔ آئے اساں لوک جو یار فقیر ہسے، ساڈی ذات کتھاں، تہاڈی ذات کتھاں۔ ساڈے ہتھ کاسا، تہاڈے ہتھ شاہی، تہاڈے نال رلوں اوقات کتھاں۔ اساں پندھ کرنے سادات دا صدقہ، اج دی رونق ساڈے لیکھ دی ہے، خیرات کتھاں۔ اساں شفقت پکھی واس ہسے، اج رات کتھاں، کل رات کتھاں۔ سوہنا، گل تیرے اتے مکنی۔ بھائی سوہنے نا تھوڑا آواز کھول دے۔ سوہنا، گل تیرے اتے مکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ بھائی علی شیر صاحب، بڑا سوہنا جملہ۔ آئے علم پڑھیا اشراف نہیں ہوندے، اجڑ ہووے اصال کمینے۔ او پتل پلیت نہیں بندا سونا، توڑے جڑیے لال نگینے۔ او شوم کولوں داد نہیں ملدی، توڑے ہووس مال خزینے۔ شاہ، بغیر محمد نہیں جنت ملدی، بھاویں مریے شہر مدینے۔ تسی میری واری نہیں بول رہے ہو، میں دنیا بھروں بندے لے آواں جیہڑے سبحان اللہ آکھن۔ یار، مہمان دی حوصلہ افزائی ہوندی، ذرا سبحان اللہ فرما دیو جو خوش ہو رہے ہو تو۔ بسم اللہ جی، بسم اللہ۔ سوہنا، گل تیرے اتے مکنی اے، طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے۔ دوست احباب بڑی محبت دے رہے ہیں، ایک جملہ محبت دی نذر۔ آئے اساں پکھی واس فقیر ہیسے، او در جان سنجان تے آئے، ہائے، نہیں تاں جیہا کوئی لجپال ملا، ساری دنیا چھان تے آئے۔ ساکوں درد خالی زہرا دا صدقہ، اج نہ موڑیں بس دامن تان تے آئے، ہائے، اج سبقت رج رج پن گھنسی، کئی وسدے بھان تے آئے۔ سوہنا، گل۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عالمی شہرت یافتہ ثنا خوانِ مصطفیٰ، ساڈی اج دی بزم دے عظیم اور خاص ثنا خوان آپ تشریف لے آئے۔ میں بس آپ دی ہی انتظار ہے۔ آخری کلام، تہاڈی محبت اور سلام۔